اس مٹی سانوں جنم دتا، ایہدے آلے وچ چنج کھولی اے۔ اسیں دیس پنجاب دے پتر آں تے پنجابی ساڈی بولی اے۔ پھلاں وانگوں پیارے تے شہد وانگوں مٹھے۔ سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ سقراط نے کئی ورھیاں پہلے ایہہ گل کہی سی کہ جس ملک دا حاکم انڈسٹریل ہولڈر ہووے یا بزنس مین ہووے، تے فیر اس ملک دا رب راکھا ہوندا اے۔ اج ساڈی قوم اسے چکی دے وچ پسدی آ رہی اے۔ پلاں، سڑکاں، بجلی، گیس، گٹراں دے پیپ، جیہڑی قوم ایس نوں ترقی سمجھدی اے، اس قوم تے لیڈر نہیں، ٹھیکیدار حکمرانی کردے نیں۔ تے اج اوہی ہو رہیا اے، کیوں جے بزنس مین تے انڈسٹریل ہولڈر سب توں پہلے اپنا ذاتی مفاد سوچدا اے، ملک دا نہیں۔ تے ایس گل نوں مرحوم طارق عزیز نے کنہاں لفظاں وچ بیان کیتا اے، ذرا طارق عزیز دی سنو۔ میں آپ سے گواہی سے پوچھتا ہوں کہ میرے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے مدینہ میں، مکہ میں کتنے پل بنائے تھے؟ کتنی سڑکیں بنائی تھی؟ کوئی پل نہیں بنایا، کوئی سڑک نہیں بنائی۔ کیا بنایا؟ قوم بنائی۔ جب قوم بن جاتی ہے، پل خود بن جاتے ہیں، سڑکیں خود بن جاتی ہیں۔ سجنو تے بیلیو، لیڈر جیہڑا ہوندا اے نا، اوہ قوماں بلڈ کردا وا۔ لیڈر قوم بناندا وا۔ عمران خان نے جدوں وی کسے اکٹھ دے وچ آیا وا تے اوہنے پہلا لفظ ہی ایہو کہیا، میرے پاکستانیو۔ اوہنے نہ سندھ دا کارڈ کھیلیا، نہ پنجاب دا کارڈ کھیلیا، نہ بلوچستان دا کارڈ کھیلیا تے نہ خیبر پختونخوا دا کارڈ کھیلیا۔ اوہنے قوم نوں متحد کیتا تے اک قوم بنایا وا۔ اور اج ایہی گل اے کہ عمران خان اک چڑھدا سورج اے تے پاکستان دے 25 کروڑ عوام اوہدے نال نیں۔ الجزیرہ ٹی وی دے مطابق 95% جوان عمران خان دے نال نیں۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔